سر، کیسا گزریا 2025 تہاڈا؟ بس شکر اللہ پاک دا، گزر رہیا بس، اللہ دی مہربانی اے۔ اچھا۔ اللہ تعالیٰ ہی مہربانیاں کر رہیا۔ ہن میرا مقصد اے کہ اسی بندیاں تے کی امید کر سکنے آں؟ حکومت نے جو کیتا اے ماڑے بندے نال، جو کر رہے نیں، اللہ تعالیٰ ایہناں نوں ہدایت دیوے۔ باقی آہ جیہڑے بندے آئے نیں، ایہہ کوئی کافی بہتر نیں۔ اچھا۔ اس توں پہلے جیہڑے سن نا، اوہ تے اللہ اللہ کر کے سانوں اوہناں نے تے جینا ہی مشکل کر چھڈیا۔ نہیں، ہون والی حکومت سمجھدے او بہتر اے؟ ہون والی حکومت وی بہتر اے تے آرمی چیف جیہڑا، کیا بات اے۔ اچھا۔ اللہ تعالیٰ سمجھدے او 2026 چ حالات بہتر ہو جان؟ انشاءاللہ، اللہ تعالیٰ بہتر کرے، بندے ٹھیک لگے ہوئے نیں۔ آرمی چیف نوں میں سلیوٹ کرنا۔ اسی اپنی زندگی چ پہلا آرمی چیف دیکھیا تے جیہنے ملک دے واسطے کیتا اے۔ نہیں تے آئے دن لوک، دشمن آندا سی، ساڈے بچے شہید کر کے چلا جاندا سی۔ ایہنے کہیا نہیں، اوہ کردے آ تے تسی وی مارو۔ جو مارن لگے ہن سارے نس گئے۔ اللہ دی مہربانی نال سانوں ہور کوئی نہیں چاہیدا، بس ساڈا ملک سلامت رہوے تے عوام آپے ہی خوشحال ہو جائے گی۔ ایہہ تے اتار چڑھاؤ آندے رہندے، کوئی گندے آنڈے وی وچ ہی ہوندے نیں۔ تے بس اللہ تعالیٰ بہتر کردا اے۔ کی سمجھدے او فیلڈ مارشل صاحب دی تہانوں سب توں اچھی گل کیہڑی لگی؟ اک تے اج اوہناں دا بیان میں سنیا، اوہناں کہیا جی اللہ تعالیٰ دی سانوں غیبی مدد آئی اے۔ اوہ اس چیز دا اعتراف کیتا، نہیں تاں ہر بندہ تے اپنا ہی گل کردا اے نا کہ جی میں یہ کرتا، وہ کرتا۔ اوہ سید وی اے، حافظ صاحب وی نیں۔ اس چیز نوں اوہناں تسلیم کیتا کہ سانوں اللہ تعالیٰ دی غیبی مدد آئی اے۔ اس توں اتے ہور کوئی نہیں گل ہو سکدی کہ اللہ نے مدد کیتی اے تے اسی ایتھوں فتح حاصل کیتی۔ نہیں، 4 گھنٹے دے وچ ایڈی وڈی پاور نوں جیہڑا، کڈی وڈی اوہناں دی فوج، میں 16-17 لکھ، زیادہ ہی ہوئے گی، مینوں تے اینا علم نہیں ہے۔ مگر اللہ دی ذات پاک نے ساڈی مدد کیتی اے۔ ساڈا اک جہاز گیا تے اوہنے اوہناں دی تباہی لا دتی تے اوہ چیخاں مار اٹھے نیں۔